نانا رسول نہیں موڑ دے ہاں میری دی جان ناویں میری امی فاطمہ دا کہنا میرے نانا رسول نے اج تک نہیں موڑیا بلکہ کیا جنہیں فاطمہ نو دکھ دیتا ہوئے سویا انہیں میں محمد نو دکھ دیتا ہے مینوں دس ہوئے اور فاطمہ قیامت نو کہ میں خوش ہوئے گی جدا خاندان کٹیا گیا ہے زہرا دردناک اے منظر کیویں قیامت نو ویکھے گی انا للہ و انا الیہ راجعون جدوں دوستا حسین ابن علی کھڑے نہیں بیٹی کہندی ہے سجدہ رکھی آؤ انا جی دنیا تے سکینہ ابو جی ایک عرض کراں منو گے بولو جویں نانا رسول اپنی دی دی گل نہیں موڑدا سی اج میری بھی گل نہ موڑیا جے ہاں میری دی بول ابو جی میرے ویر لی پانی لے کے آؤنا ذرا دشمناں نو کہو نا میرے علی اصغر دا کیا قصور 6 مہینے دا بچڑا وے جدو امام نے گود وچ اٹھایا وے ادھر ہرمل دا تیر آیا ذرا جاؤ ظالماں ہرملا بے ایمانا تیر ماریا بچڑے صغیر تائیں ایک کلا شیر علی دا اتے دشمن سجے ہوئے لوکو تیرے میرے بچے نو کو تھپڑ مارے تے برداشت نہیں ہوندا او میرا صابر حسین میرا مظلوم سے گود وچ حسین نے بچڑا اٹھایا 6 ماہ کی عمر ہے بچڑے کی اور ظالم کی طرف سے تیر آیا حسین کے بچڑے کی گردن میں لگا یہ حسین کا صبر تھا یہ حسین کی معراج تھی یہ حسین کا اخلاق تھا نہ بددعا دی نہ حسین نے کوئی مقابلہ کیا اس ظالم کا ظلم ہر گیا حسین کا صبر جیت گیا ظلم کرنے والے کا نام باقی نہیں صبر کرنے والے کا نام ترونیاں جٹا میں رات کے 11:30 بجے ناصر مدنی لے رہا ہے فجر میں لے رہا ہے ظہر میں لے رہا ہے عصر میں لے رہا ہے مغرب میں لے رہا ہے عشاء میں لے رہا ہے تہجد میں لے رہا ہے چاشت میں لے رہا ہے شراط میں لے رہا ہے جناب اعلیٰ دنیا میں صلاۃ تسبیح میں لے رہا ہے جمعے میں لے رہا ہے حج میں لے رہا ہے عمرے میں لے رہا ہے درود میں لے رہا ہے اللہ بتانا چاہتا ہے ظلم ہار جاتا ہے صبر جیت جاتا ہے ظالم دنیا میں اللہ سے جنگ کرتا ہے اونچی بولے ظالم دنیا میں اللہ سے جنگ کرتا ہے جو اللہ سے جنگ کرے کبھی جیت سکتا ہے حسین کا صبر تھا 6 ماہ کے بچے کو جب تیر لگتا دیکھا تو خیمے کی طرف لوٹے تو بیٹی زینب سیدہ سلام اللہ علیہ کہتی ہیں بابا میرے بھائی کو خاموش پایا ہے کیا انہوں نے پانی دے دیا ہے تو باپ کی آنکھوں میں آنسو آ گئے ہاں میری بیٹی تیرا بھائی ہمیشہ کے لیے اپنے نانا کے حوض پہ پانی پینے والا بن چکا جدو جوان ویر دا لاشا نظر آیا ہے چھوٹے جے ویر دا لاشا نظر آیا ہے 10 محرم دی دینا قریب آ رہا ہے رات امام نے خطبہ دیتا ہوئے عزیزہ نے من ابن زیاد دنیا دا کتا شمر دنیا دا کتا لعنت کھٹ لئی انہاں حسین نو کیا ابھی بیعت کرو یزید دی نہیں تے لڑن واسطے تیار ہو جاؤ عزیزہ نے من حسین کر تو سکتا ہے مگر کسی فاسق فاجر کی بیعت نہیں کر سکتا آخر نبی کا نواسا ہے جنت کا سردار ہے تقوی طہارت کا امام ہے اپنے نانا کی گوشت سے دین سیکھنے والا ہے اور ایتھے جملہ سنیا جے ثناء اللہ مرتسری رحمت اللہ علیہ اپنی کتاب جو لکھ دے نہیں سنو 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 ذرا دھیان سے حسین کلمہ علائے کلمات اللہ بلندی کے لیے نکلے تھے حسین کا خروج حق پہ تھا حسین کا خروج اسلام کے لیے تھا بس ہو شرط سی نانے دا دین رہ جائے وہ دیان رہ جائے وہ دی شان رہ جائے لٹی جائے پوے جو حسین دیا جائے مگر نانے دا زندہ اسلام رہ جائے سبھی باوازے بلند پڑھ لو اے ہو شرط سی نانے دا تسا دین کہنا لفظ اے ہو شرط سی نانے دا دین رہ جائے اقرا سارے رل کے پڑھ لو اے ہو شرط سی نانے دا یار نہیں تاڑی آواز نہیں نکلی اینا مجمع سی نہیں چاہندے دین رہ جائے اے ہو شرط سی نانے دا
دین رہ جائے دین رہ جائے دین رہ جائے اے ہو شرط سی نانے دا دین رہ جائے لبی تانو قسم جے ذرا پیدا کرنے والے دی ماں دے دودھ والا زور لا کے گواہی پا دو جڑا چاندہ دین اسلام عام ہوئے مل کے اے ہو شرط سی نانے دا ذرا کرسیاں لے سارے مل کے کران دین دی گل کر لیے سجے کھبے کوئی چوپ نہ روے ہاتھ جوڑاں گا نا جی اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پوے جو کو سین دیا جائے مگر نانے دا زندہ اسلام رہ جائے جدو 10 محرم دا دن آ گیا 9 محرم دی رات آؤ جدو امام نے آخری خطبہ دیتا ہے میری بہن جاننی ہے میری امی فاطمہ دے کفن تے غیر دی نظر نہیں پئی ہاں میرے بھائی جاننی ہے میں اپنی امی فاطمہ دا دودھ پیتا ہوئے میری ماں دے سر دے والا دے سورج دیاں کرنا نہیں پئیاں علی دے خاندان دے تے کسے دی نظر نہیں پئیے ہاں بھائی جاننی ہے میری بہن زینب جاننی ہے میری ماں نے کیا جی میرا جنازہ جاوے رات دے اندھیرے چ جاوے میرا جنازہ جائے رات دے اندھیرے چ جاوے میرا جنازہ جاوے رات دے اندھیرے چ جائے ہاں بھائی جاننی ہے میری بہن دسنا صحیح امی فاطمہ دا جنازہ گیا رات دے اندھیرے چ گیا وے تاکہ محمد دی بیٹی دے کفن تے غیر دی نظر نہ پوے ہاں بھائی جاننی ہے میری بہن زینب اج میرے نال بھی ایک وعدہ کر میری بہن جاننی ہے اج میرے نال بھی وعدہ کر جدو کل ویر دی لاش ویکھ کے بے گورو کفن باہر نہیں آنا سر تے پردہ لا کے باہر نہیں آنا سلپاں بکھیر کے باہر نہیں آنا خیمیاں تو باہر نہیں نکلنا میری امی فاطمہ دا حیا دا لاج رکھی ذرا دسو جدے سامنے لاشاں پیاں ہون انہوں نانے دے دین دے حیا دا خیال ہے میں صحیح بخاری چ پڑھیا وے جتوں حیا مک جے اتھوں دین محمد مک جاندا وے آئی سلوٹ یو حسین آئی لائک یو حسین آئی مس یو حسین آج 1400 سال بعد بھی ہم آپ کو مس کر رہے ہیں ایک طرف بھائی کے بچوں کا لاشا ایک طرف اپنے بچوں کا لاشا ایک طرف عباس کا لاشا جتنے بچوں کے لاشیں بکھرے پڑے ہیں واہ حسین نہ جی اپنی بہن نو کیا درس دے رہے آئے وہ اپنی بہنوں کو جھولے میں بٹھا کر برات میں میرج ہال میں جھولا جلانے والوں اور جھولے پہ لے کر پوری برات کو دکھانے والوں شرم نہیں آتی اس طرح گھومنے والے ڈائس پہ کھڑا کر کر اپنی بہن کو دولے کے ہاتھ میں ہاتھ دے کر پوری برات کے آگے ڈانس کرانے والوں میرج ہال کے آگے نہ جی یہ پتیاں دے کر بہنوں کو کھڑیاں کرنے والوں تمہیں کیا پتا حسین کون ہے تمہیں کیا پتا آل محمد کون ہے تمہیں کیا پتا زہرا پاک کون ہے تمہیں کیا پتا زینب کا شان کیا ہے تمہیں کیا پتا کردار کیا ہے ادھر دوستانہ محرم دی رات ہے جدو سید آنے کے آوے میری بہن جاننی ہے امی فاطمہ دے سر دے وال کسے نہیں ویکے ہاں بھائی جاننی ہے جدو دوستا سیدہ زینب نے اپنے ویر نال وعدہ کیتا وے ادھر 10 محرم دی صبح ہو گئی ہے میرے امام دے حملہ ہو گیا وے یک بار کی نال حملہ ہویا وے ادھر دوست عرض کردہ پہ آوے ایک کلا شیر علی دا اتے دشمن سجے کھبے جدو امام دوست عرض کردہ پہ آوے حسین شہید ہو گئے نہیں 10 محرم دا دے نہیں نہ دی لاشاں بکھریاں پیاں نہیں گھوڑے اوپر دوڑ دے پے نہیں سر حسین نیزے تے چان واسطے شمر پلیت اگے ودے آوے چھاتی حسین دیئے اور قدم رکھ داوے سر حسین تن تو جدا کر دائے اور جدو دوستا خیمیاں نو اگا لائیاں نے خیمیاں دے اندر اگا لگیاں ہویاں نے شمر اگے بڑے آوے علی دی دید خیمے وال جا رہے آوے آدھی وے بد بختاؤ وے خیمے وال نامی اندر علی دی دی زینب بیٹھی ہوں وے فاطمہ دا دودھ پین والی بیٹھی ہوں وے مدینے والے دی دوتری بیٹھی ہوں امام زین العابدین بیمار کربلا حسین دا جوان
पुत्र करबला च बीमार है। इमाम ज़ैनुल आबिदीन नूं भेड़ियां ला लिया ने, एक नदी तलवार लैके अगे बढ़े आए, आंदी ना मारी मेरे वीर दी आखिरी निशानी वे बीमार आबदी। जदों इमाम ज़ैनुल आबिदीन नूं नदी भेड़ियां लग गईयां ने, उधर जालमां ने सैयदा नूं कैदन बना लिया वे, अली दे बच्चियां नूं कैदी बना लिया वे। जदों दोस्ता कैदी बन गए नहीं, रात दा वीरा है, अज 10 मुहर्रम दी रात होवे, वीरा मैं लफज कहन लगा वे 10 मुहर्रम दी रात सोया ना कर, कला बह के नजर दुड़ाया कर, खूद आलम होएगा, रेत तपदी होएगी, खैमे उजड़े होणगे, लाशां बिखरियां होणगियां, ज़ैनब केड़े तरफ वेखदी होएगी, किदी लाश वल वेखदी होएगी, किते पुत्र दी लाश, किते भतीजियां दी लाश, किते वीरां दियां लाशां ने। फातिमा तो ज़हरा दी बछड़ी है, औनो मुहम्मद दी मां है, कासिम अब्बास दी भैन है, कासिम दी फूफी है, अली ते बच्चियां दी ना जी दुनिया दे लोग फूफी है। मैं सदके जावा हुसैन दे बच्चियां दी फूफी है। सैयदा ज़ैनब करबला विच मेरी मजलूमा खड़ी है। जदों 10 मुहर्रम दी रात है, जरा सोचो जरा दोस्ता, खैमे बिखर गए ने, लाशां बिखरियां ने, सरे हुसैन ने दे चढ़े आए। इमाम ज़ैनुल आबिदीन करबला विच ने, जदों 10 मुहर्रम दी रात है, इमाम ज़ैनुल आबिदीन ने पुप्पी रोंदी क्या 10 मुहर्रम दी रात खाने ने पुप्पी रोंदी क्या वे पुत्रा, लोकां दियां तियां उजड़न पेके दलासा देना जांदे ने, लोकां दियां तियां उजड़न वे वीर आ जांदे ने, वे पुत्रा बदकी पुछदा वे, बस खेती अली की कट गई, बस्ती उजड़ गई, परदेश में हुसैन से ज़ैनब पिछड़ गई, आदि लोकां दियां जदी उजड़न तियां टुर जांदियां ने पेके, मैं उजड़ी किस पासे जावा सोना रहना पेके। सैयदा शहरबानो रो रही ने, हुसैन दी बीवी रो रही है। जदों 10 मुहर्रम दी रात हो गई, मैदाने करबला दा नक्शा रख रहा हुई, इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन आदिया ने सब इलाही परिंदे सुबह नू जांदे ने, शाम नू वापस आ जांदे ने, अभी तक मेरा वीर नहीं आया। आदिए सब परदेसी वतनी आए, तुम्हें वीर मोर मुहारा आ जाओ मेरे सोने वीरा, तेनू बैठी बाजा मारा। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। जदों इमाम ज़ैनुल आबिदीन करबला दी 10 मुहर्रम दी रात अपनी पुप्पी दे नाल बैठे हुए ने, गोद विच हुसैन दे बच्चियां दी लाश, ओ पुत्रो फुफियां नाल प्यार करया कर, फुफियां दा हया करया कर, अपने जमिया तो वध पुत्र दे भरा दे जमिया नूं रोंदियां ने, अपने बच्चियां दी लाश साइड ते कर दिती है। अंदर हुसैन दा जवान बचड़ा अली अकबर गोद विच सर लटाया है, आदिए वफादार भतीजा बोलत सी, वफादार। अज तरौनियां जट्टां च फुफियां आवन ते चौक चरोंदियां ने, मेरा भरा लुटिया गया, लोकी समझ जाते किसे दी मां जाई आई है। आदिए वफादार भतीजा बोलत सही, चुम लवा जुल्फ जंजीर तेरी, मैनू भुलनी नहीं तस्वीर तेरी, मैनू अपने पुत्र याद रहने, वे मैनू भुलनी नहीं तस्वीर तेरी, मैनू अपने पुत्र नहीं याद रहने। आंदी वे मेरे बच्चिया, मैनू अपने जम्मे याद नहीं रहने। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। उधर दोस्ता जदों जनाब जी शिमर अगे वधे आए, बीबी पाक नू कैदन बनाया, सवारियां चलियां ने, जालम बेईमान ने सरे हुसैन ने दे टंग ले आवे। मियां साहब फरमांदे ने, लखा बेर जुमला सुनने वाला कच्चा रंग ललारी वाला ते लैंदा चढ़दा रैंदा, पक्का
رنگ محمد والا وہ جڑا چڑھیا پیر نہ لیندا جنہ تے کملی والے دا رنگ چڑھیا بلال کولیاں تے لیٹیا نہیں لتا خبیب سولی چڑھیا نہیں لتا حسین کربلا دی تپ دی ریت تے لیٹیا سید نماز نہیں چھڈی حسین دی بہن زینب فاطمہ دی تھی حیدر کرار دی بچڑی نبیاں دے سردار دی دوتری نے عباس دے بازو کٹ دے ویکھے اونوں محمد تڑپدا ویکھیا جوان ویر دی لاش گھوڑیاں دیاں سما تھلے رلدی ویکھی سر حسین نیزے تے چڑھیا ویکھیا بابے علی دا باغ کٹ دا ویکھیا امی فاطمہ دا گلشن اجڑ دا ویکھیا زہرا دی تی حیدر کرار دی بچڑی نبیاں دے سردار دی دوتری زہرا دا دودھ پین والی سیدہ زینب حسین دی پہن سارا خاندان کٹ دا ویکھیا سید دی تی نے پردہ نہیں چھڑیا اگے سارے پیچھے بی بی پاک کے سواری روک دیتی تے کہنے لگے بی بی پاک تسی چل دے کیوں نہیں کہہ دی بات بختہ دنیا چکو پہلتے وکھا جدے سامنے ویر دا سار نیزے چڑے تے پیچھے ویک کے تر دی ہوئے سواری روک دیتی کہہ دیئے میں علی دیتی یا بہادر باپ دی بیٹیاں بہادر ماں دی بیٹیاں بہادر نانا دی دوتری ہیں بہادر ویر دی پہنا وے بدبختہ جے مینوں توڑنا ہی نا سواری میری نو لے کے دمشق جانا ہی یزید دے دربار چ لے کے جانا ہی ایک شرط تے چلانگی میرے ویر دا مکھڑا آگے نو کر دے حسین ویکھ کے میں تو تریا نہیں جانا حسین ویکھ کے میں تو ہوٹا تے مٹی پڑی اکھاں تے مٹی پڑی حسین دے مکھڑے تے جنوں ویکھ کے مصطفیٰ چمدے سی جنہیں ہونٹا نو نبی چمے جنوں ویکھ کے حسین نو مصطفیٰ نو خموش بو آوے جنوں کدیا تے نبی ناجی کھڑاوے جنہیں نال مصطفیٰ کھیڑ دے سیدہ لبا کردن کہ میری پشت تے حسین آ گیا ہے اتنی محبت حسین نہ لوگے کہن لگی ہے جدو سر حسین نے دے چڑھیا نا تے رات دا بکھائے تے ایک جگہ تے خیمے لگے ایک با پردہ خاتون آئی تے کہہ دیئے بینو 10 وے علی دیتی ہی کتے بیٹھی ہے تے کہہ دا جا کام کر جا کے بی بی تینو کی لگے کہہ دی میں تیرے سرے لگ جا کے بینو 10 زہرہ دیتی دا خیمہ کتے تے کہہ دینے خیمہ علی دیتی دا تے اندر جا کے کہہ دی ہے بی بی پاک تھوڑی ہیں جی کھجوران تے پانی لے کے آئی ہیں تے واہ حسین تیری پہن دی عظمت تو قربان جاواں تے خودداری تو قربان جاواں تے حیا تو قربان جاواں تے نانے دے دین دی یاد تو قربان جاواں اوے اینے دن دی پکی پیاسی دے سامنے پانی آیا تے کھجورائیاں تے کہن لگی ہے نیان والی ہے مینوں دس جدو تو ایک کھانا لے کے آئی ہے تینوں کیڑی چیز نے مجبور کیتا ہے کہن لگی بی بی رات مینوں نیند نہیں پئی مینوں کسے دسیا تیرے بوئے اگوں حسین دی بہن گزر رہا ہے کہہ دیے مینوں رات نیند نہیں پئی میں انتظار وچ کھڑی آ کدوں فاطمہ دی تھی آوے کہہ لگی میں پانی لے کے خیمے آئی ہے کتے قیامت نو حسین دی ماں فاطمہ اے نہ کلے تیرے بوئے جو میری دی پیاسی لنگ گئی سی تیرے بوئے کو میری دی پیاسی لگ بی بی تھوڑیاں جی کھجوراں تے پانی لے کے پیش ہوئی ہیں تے تسی کھا لو سنو حرام کھان والے سیدزادی ہے کہندی ہے مینوں دس کتے صدقہ تے نہیں کہندی ہے بی بی اینا کچھ گواہ کے بھی شریعت یاد ہے کہندی انہاں ظالماں نے خاندان لٹیا نانے دی شریعت تے نہیں نہ لٹ سکدے انہاں خاندان لٹیا ہے شریعت تے نہیں نہ لٹ سکدے جڑا نہ بھولے انہوں پتہ نہیں آلے نبی نہ پیار نہیں مل کے پڑھ
سی نانے دا دین رہ جائے پڑھو ذرا اے ہو شرط سی نانے دا ذرا اکرا سارے گج کے کہہ دو اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پویں جو حسین دی آجے مگر نانے دا زندہ اسلام رہ جائے جدو قافلہ چلیا ذرا گل سن والی ہے کربلا دا واقعہ دمشق وال جا رہا جدو پہنچے کربلا تو کوفے دی اندر سر حسین نیزے تے آتے قبیلہ بنی اسد نے نہر فرات دے کنارے آل محمد دے بندیاں دے جسم جنازے پڑھ کے تے دفن کیتے تے گل سن والی ہے قبیلہ بنی اسد سی جنہاں نے حسین دے لاش پاک نو ذرا بھی دفن کیتا تے سار نیزے چڑھ کے تے جدو پہنچیا نا یزید دے دربار وچ تے ایتھے جملہ سنن والا دمشق دا بازار آیا نا تے شامی سامنے کھڑے نے سیدہ زینب نے ایک دی امام زین العابدین تاریخ نے لکھیا امام زین العابدین جدو کربلا تو واپس آئے نے تے مسجد نبی چ ڈیرے لالے مدینے دے بازار وچ گزر دے جدو علی دے پوترے نو ویکھ دے حسین دے بچے نو ویکھ دے کسائی اپنی چھریاں تے کپڑے رکھ لیندے سی امام زین العابدین گزرتے پے نے تے کسے نے پوچھیا کسائیا اس بغدے ٹوکے تے کپڑا کیوں رکھیا کہ دے امام زین العابدین گزرتے پے نہیں کتے چھڑیاں کواڑے ویکھ کے خاندان دی یاد نہ آ جاوے تے امام زین العابدین نو سوال کرنے والا پوچھدا ہے امام صاحب ہر وقت روندے رہندے جے کہندے نے قرآن لیوں پڑھیا جدا ایک یوسف گواچے تے 40 سال رویا میری آنکھاں دے سامنے خاندان لٹی تاریخ نے لکھیا ہے امام زین العابدین دی جوانی چی داڑھی سفید ہو گئی سی 40 سال یعقوب علیہ السلام روئے یوسف دی جدائی تے اتے تے خاندان کٹیا گیا اکھاں دے سامنے اگلا جملہ بڑا درد والا ہے امام زین العابدین سیدہ زینب آندیاں وے میرے بتیجے ذرا انہاں شامیاں نو خطاب کر خود امام نے خطبہ دیتا ہے او شامیوں جہان دے جے میرا بابا نانا رسول دا پیارا سی اپنے نانے دیاں کھاندا تارا سی میرے نانے نہیں میرے ابو نو لوہریاں دتیاں نہیں میرے حسین دیاں کھچمیاں نہیں میرے بابا حسین دے فون چمے نہیں جان دے جے کوفیوں میں کون او شامیوں ظلم نہ کرو کہ حسین دے تے ظلم کیتا جی نہ کفن ملا نہ دفن ملا میرا بابا پیاسا مار دیا کیا میرا حسین کفن کے بھی قابل نہ تھا شامیوں کے سار جھک گئے اگلا جملہ سننے والا ہے حضرت داؤد علیہ السلام کے دور کا خاندان کا ایک سفیر کھڑا تھا حضرت داؤد علیہ السلام کی لڑی سے تو وہ اس نے پوچھا بھی یہ سر کس کا لے کر آئے ہو تو انہوں نے بولا یہ ہمارے نبی کے نواسے کا سر ہے تو تاریخ لکھتی ہے اس سفیر نے فوراً استعفیٰ دے دیا اور کہتے ہیں میں اس ملک میں نہیں رہنا جو اپنے نبی کے نواسے کے خیر خواہ نہیں ہیں وہ مجھے کیسے پناہ دے سکتے ہیں اور وہ واپس چلے گئے آل نبی پہ کچھ ظلم چھوٹا ہوا ہے انہوں نے تو اسلام کی تاریخ کو داغدار کر دیا ہے اور یہ جتنے بیٹھے ہیں میرے نبی کے نواسے کی محبت میں بیٹھے ہیں اور میں تمہیں یہ کہتا ہوں جنہوں نے حسین کو دکھ دیا پھر حسین کے بعد انہوں نے حکومت سکھ سے کی شمر پلید دی لاش تے کتے چھڑے گئے دہیں پا کے بولو کیا چھوڑے گئے کتے چھوڑے گئے دہیں ڈال کے ابن زیاد دی لاش تے کتے چھوڑے گئے اور شمر دی نک تھانی ایک سپ وردہ سی اور منہ تھانی نکلتا سی اور جناب وہ بار بار ڈنگ ماردہ سی تاریخ نے لکھا ہے
جس نے حسین پہ ظلم کیا اللہ نے دنیا میں اس پہ عبرت کا نشان بنا دیا۔ آج بھی میری دعوت ہے تم سب لوگوں سے کہ یہ جنت کے سردار ہے، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ان سے سیکھو، آل محمد سے سیکھو، آل محمد کے کردار سے سیکھو، آل نبی کے کردار سے سیکھو۔ اور یہاں آخری جملہ پیش کر کے جا چاہتا ہوں، یہ حسین اس کا بیٹا ہے جس سے پوچھ کے صدیق نے اپنی عدالت چلائی، یہ حسین اس علی کا بیٹا ہے جس سے پوچھ کے عمر نے اپنی عدالت چلائی، یہ وہ حسین علی کا بیٹا ہے جس سے پوچھ کے عثمان نے اپنی عدالت چلائی۔ علی وہ ہے جس کو سارے خلیفوں نے چیف جسٹس آف اسلام مانا ہے۔ بلکہ ایک دفعہ حضرت عمر فاروق کہتے ہیں امیر المومنین کہ آج اگر علی نہ ہوتا تو میرا ایمان نہ ہوتا۔ حضرت علی نے فتویٰ دکھایا کہ مصطفیٰ نے تو یوں کہا ہے اور آپ نے یہ فتویٰ دیا ہے، لہذا یہ آرڈیننس واپس لے لو فیصلہ، کیونکہ مصطفیٰ کا یہ فرمان ہے۔ اس کا مطلب ہے کہ علی تمام خلفاء کی خلافت میں چیف جسٹس آف اسلام تھے۔ بولو علی تمام خلفاء کی خلافت میں، بولیں کیا مسئلہ، کوئی اور مسئلہ؟ اتنے بیٹھے ہیں، یہ 11:15 ہو گئے، انہاں میں کیا سی کوئی گھنٹہ ڈیڑھ لاؤنا ہے، میں تو تہاڈا پچھلا دھار بھی آج چکا دیتا ہے، پورا مکمل کر دیتا واقعہ۔ یہاں جملہ ختم کر کے اجازت چاہتا ہوں۔ بولو بھی ایمان سے ادھر دیکھو، جنہوں نے خاندان رسول کی بیٹی کو شام کے بازار میں کھڑا ہونے پہ مجبور کیا ہو، وہ مصطفیٰ کے سامنے کون سا مکھرا لے کر پیش ہوں گے؟ ایتھے پیر زار شاہ ہے تہاڈے علاقے چ فوت ہو گئے نے، انہاں دی بیٹی سنیا ہے جیڑے بوئے تے گئی ہے لوکاں سر تے پیار بھی دیتا ہے، مجھاں بھی دتیاں نے، تے کیا تو تھی بوئے تے آ گئی ہے تے تھی ساڈی ہے تے اساں تینوں خالی نہیں موڑنا۔ اور چلیو سیاست دا رکھ رکھا ہوئے، اے سیرا افضل تارا ڈیکھی ہے تھے حافظ آباد، انہیں الیکشن لڑیا تے سنیا 200-250 مجھ انہوں ہوگی، جیڑے کار جاوے تے وہ آکھن تھی بوئے تے آئیے انہوں مجھ بھی دو، 200-250 مجھ کٹھی ہوگی، 200-250 مجھ کٹھی ہوگی انہوں، حالانکہ خود صاحب سیئت پر رکھن والے نے لاج رکھی کہ تی بوئے تے آوے تے خالی جاندی چنگی نہیں لگ دی۔ کیوں جی بزرگو؟ اور دسو اے مسلمانوں، آج دے دور چ بھی تی بوئے تے آجے تے لوکی خالی تو نہ شامیاں دے بوتھے تے کی چند وجے گی قیامت نو، جنہ مصطفیٰ دی دوتری علی دی تی شامی بازار چ کھڑی کر کے تے زینب نو بولن تے مجبور کیتا ہوئے گا۔ آل نبی تے کوئی ظلم چھوٹا ہوا ہے؟ آل بیت تے کوئی چھوٹا ظلم ہوا ہے؟ بتاؤ تمہاری بیٹی کو سرے بازار جلوس میں کوئی کھڑی کر دے تو تم پہ کیا گزرے گی؟ اور وہاں تو انسانوں کے سروں کا بازار تھا اور شامی بازار میں کھڑے تھے، اور حسین کی بہن سامنے کھڑی اور باپردہ خاتون کہہ رہی تھی اپنے کیے پہ شرمندہ ہونے والوں، اب چڑیاں کھیت چگ چکی ہے، پچھتایا کیا کروں جب چڑیاں چگ گئی کھیت۔ جس نے نانے کا وعدہ وفا کر دیا، جس نے نانے کا وعدہ وفا کر دیا، گھر سارے کا سارا سپرد خدا کر دیا، اس حسین ابن حیدر پہلا کو سلام۔ جلوے سیدہ دا قافلہ گزرے آوے اور دوستار سے کردہ پہ اجازت چاہواں گا، جدو مدینہ پاک جا کے خبر پہنچ دی پئی ہے، سیدہ ام سلمہ نو پتہ چلے آوے میرا حسین شہید ہو گیا وے، میرا حسین شہید ہو گیا وے، علی دا لال شہید ہو گیا وے، حسین شہید ہو گیا وے، حسن دا ویر شہید ہو گیا وے، علی دا لال شہید ہو گیا وے، نانا رسول دا پیارا شہید ہو گیا ہے۔ سیدہ ام سلمہ بے ہوش ہو گئی ہیں، امہات المومنین
بھی نہیں، بے ہوش ہو گئی، زمین تے گر پیاں نہیں، اور آندھی ہے مدینے والے ہو مینوں جنہ دے رونے دی آواز آ رہی ہے تے جولی چک کے بدوا دیتی، وے تاڑیاں کھرجیاں خدا دوزخ دی آگ نال بھر دے جنہ میرے حسین نو شہید کیتا ہے۔ میرے نبی دی بشارت پوری ہوئی، انا للہ و انا الیہ راجعون، جدوں بشارت پوری ہوئی حسین شہید ہو گیا وے، انا للہ و انا الیہ راجعون۔ اج میں ترونیاں جٹاں اندر اے واقعہ بیان کر دیتا وے، میرا حسین کل بھی حق پہ تھا، حسین آج بھی حق پہ تھا، اور لوگوں مسلمانوں یہ حسین کیسے یزید کی بیعت کرے، کیونکہ حسین جنت کا سردار ہے، لکھاں کروڑاں یزید ہون حسین دے قدماں دی خاک دا بھی مقابلہ نہیں کر سکتے، حسین دے قدماں دی کوئی خاک دا بھی مقابلہ نہیں کر سکتے، جنہوں نبی کریم نے فرمایا ہوئے کہ حسین منی و آنا من الحسین۔ یہاں ایک جملہ آپ کو اور دوں، آپ نے فرمایا قرآن حدیث کو لازم پکڑنا اور میری عطرت کو لازم پکڑنا، میری آل بیت کا دامن نہ چھوڑنا، تم حق پہ رہو گے۔ آج بھی حدیث پاک یہ موجود ہے، سندن بھی بالکل ٹھیک ہے اور بالکل حدیث موجود ہے، اتنے بیٹھے ہیں، یہ میں دعوے سے کہتا ہوں آج بھی تم محمد و آل محمد کے چوکی در بن جو۔ اب کیا بنے گا ان مولویوں کا جنہوں نے درود یہ چلا دیا ہے صلی اللہ علیہ وسلم؟ تم نے حال کوئی باہر سے نکال دیا۔ اب اشتہار میں کتنا ناصر مدنی کا نام لکھا ہوا ہے، اور ادھر درود کے لیے تھوڑی سی بھی جگہ نہیں ہے، اور اتنی سی جگہ کا کھانا تو ہونا چاہیے جس میں لکھا ہو اللہم صلی علی محمد والے، اس میں لکھا ہونا چاہیے۔ اچھا بھی اللہ نے کہا میرے نبی پہ درود پڑھو، تو حضور نے کہا میری آل پہ درود پڑھو۔ ہاتھ کھڑے کرو، نبی پا نے کہا ہے کہ نہیں میری آل پہ درود پڑھو؟ سارن من دے جے، وہ ٹلے ٹلے جے تسی کیوں ڈر دے جے؟ اچھی بولو کیا کہ نہیں کیا؟ اچھا بھی میں تانوں کہاں اتھے روٹی لے آؤ گے؟ بولو جلسے تو پہلو جو کہاں لے آؤ گے؟ بولو مینوں بندے پوچھ لیندے نے کہ لوکاں دے مولوی قاری صاحب روٹی جلسے تو بعد کھاندے تے ناصر مدنی پہلو کھاندا ہے، میں بعد چ لوکی اکھاں بدل جاندے۔ بولو آج جلسے حکومت تو پہلو خان صاحب نہیں سی کہیں دے میں پٹرول مہنگا نہیں کروں گا، میں ڈیزل مہنگا نہیں کروں گا، میں چینی مہنگی نہیں کروں گا، میں فلاں مہنگا نہیں کروں گا۔ اب کہتا بس آپ نے گھبرانا نہیں، اور تم نے مجھے پرانا خطاب یاد کرانا نہیں، کیونکہ میں نے اس خطاب کی طرف جانا نہیں۔ ٹھنڈ کہندی ہے نہانا نہیں، گیس کہندی ہے آنا نہیں، تے ساگ کہندا پکاؤنا نہیں، کیونکہ ساگ لی تے 6 مہینے دا بالن ساڑنا پیندا ہے۔ ٹھنڈ کہندی ہے نہانا نہیں، گیس کہندی آنا نہیں۔ بولو گیس کہندی تے ٹھنڈ کہندی ہے نہانا نہیں، گیس کہندی ہے گھبراؤنا نہیں۔ وہ گھبراؤن والی گل آ گئی ہے نا، گیس کہندی ہے آنا نہیں، ٹھنڈ کہندی ہے نہانا نہیں، تے اب بنارسی ٹھگاں دی حکومت کہندی ہے گھبراؤنا نہیں۔ اینے بیٹھے جے ایمان نہ دسو، ذرا سوچ کے جواب دیا جے مینوں کنے بیٹھے جے اپنے اندر سوچ کے جواب دو کہ جدو مولوی درود پڑھ دینے کی پڑھ دینے صلی اللہ و آلہ علیہ تھوڑے بولن دے، کیوں مولوی تھوڑے کہندے نے و آلہ؟ اکثر تے میں اشتہارہ چ ویکھیا ہوندا ہے نبی پاک دے نام نال کلا سواد لکھیا ہوندا ہے۔ بولو کی لکھیا ہوندا ہے؟ چلیو اس اشتہار نو کی کرنا جدے وچ درود واسطے جگہ نہ ہو۔ اچھا بھی نماز سب تو افضل ہے کہ نہیں؟ اچھی بولو، سارے بولو، جڑے پڑھ دے ہوئی بولو، نہیں پڑھ دے ہوئی بولو۔ میں کڑی پڑھاؤں لگا ہے، اچھی بولو، یہ بڑا اوکھا کام ہے۔ کیوں تایا نماز والا کام بڑا اوکھا ہے؟ میں پوچھ بھی ادھر بیٹھا ہے، نماز والا کام بڑا اوکھا ہے۔ اچھی بولو نماز والا کام، سارے بولو۔ نماز خالص کدے واسطے؟ ہن نماز چ بندے درود پڑھ دے کہ نہیں پڑھ دے؟ جڑے پڑھ دے ہاتھ کھڑے کرو۔ میں نماز نہیں کہا، درود کیا ہے، کیونکہ نماز والی تے ہاتھ تھوڑے تھڑے ہونے۔
میں ایک بابے نے پوچھا بابا تیرا نام کی ہے؟ کہندا عبداللہ۔ میں بابا عبداللہ دا معنی پتہ ہے؟ کہندا مولوی آندے نے اللہ دی بندگی کرنے والا۔ تے میں تو کدی کیتی ہے؟ کہندا میری سود بود نہیں کام کردی۔ میں کہا اللہ نہ شرک کے جڑا بندہ نماز نہیں پڑھتا اقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین، اللہ کہتا ہے مشرکوں میں مت ہوں۔ تو کہنے لگا تجھے کہنا کی چاہتے جے؟ تو میں تایا نماز پڑھیا کر۔ آدھا میری سود بود نہیں کام کر دی۔ سود بود سمجھ دے ہویا عقل دماغ کام نہیں کرتا۔ میں پنجابی ترجمہ کر دوا نا، ساڈے منڈے انگلش مین بیٹھے نے، یہ موبائل تے لگے رہندے نے، جانو ایکسکیوز می پلیز، ہیں اوتھے بڑے انگلش بولن گیا ہیں۔ آج کل کے لڑکے انگلش میں بات کرتے ہیں، پہلا کلمہ آتا نہیں انگلش میں بات کرتے ہیں۔ آج کل کے بچے حسن پہ ناز کرتے ہیں، پہلا کلمہ آتا نہیں انگلش میں بات کرتے ہیں، ماں باپ کو انکار کرتے ہیں، ڈونٹ ٹچ می لائف، تم کون ہوتے میری زندگی میں انٹرفیئر۔ یہ سنے میں کہا بابا تو نماز پڑھیا کر۔ آدھا مولوی اور مسئلہ شروع کرو تسی ایتھے اڑے جے۔ میں نہیں بابا نماز پڑھنی پڑنی۔ کئی بندے ہلن لگ پے نماز دے وری ہوں۔ میں کہا نماز تے پڑھنی پینی ہے، توجہ بھی توجہ، میں نماز تے پڑھنی پینی۔ کہندا نہیں میری سود بود نہیں کم۔ میں بابا میں تیری دعوت کرا؟ کہندا کرو۔ میں دیسی سروں دا ساگ لیاواں تے باتھو اپنے ہاتھ نال پٹ کے وچ ہریاں مرچاں پا کے گھوٹا لا کے سارا دن نیمی نیمی اگ تے پکا کے، ہیں بولو چنگا ساگ ہوئے دیسی توریے دا گندلاں دا، ادھر دھیان کرو ادھر دھیان کرو، دیسی سروں دا ساگ اللہ جاندا ہے یہ تے بالن بھی 6 مہینیاں دا لگدا ہے، پھر مکدا بھی 6 دناں چاہیے، پر مک جاندا جے رنگ نہیں جے مکدا، یہ ساگ مک جاندا ہے۔ بیبیاں ساگ پکا لن نا پراؤنے آپ ہی آخ دیندے نے چنگا بھੈਣਾ ہی چلے بھی ہر روٹی نال ساگ ہوندا ہے۔ سندھ چلے جائیے نا تایا اوتے ہر کھانے نال بریانی ہوندی ہے، بولو ہر کھانے نال۔ اچھا بھی میں تایا تیری میں دعوت کراں؟ کہندا کرو مولویوں کو کھانا چاہیے۔ میں تایا دیسی سنگلاں گندلاں دا ساگ، توجہ موبائل جیب چ پا جلدی کر، پالا اینو جیب چ جلد کر، دیسی گندلاں دا ساگ بولو تے گھوٹا لایا ہوئے چنگا، ہریاں مرچاں، اینا منڈیاں نو کٹا پتا ہے، اینا دے جانو نو ویکھنے، جانو مجھ سے کام نہیں ہوتا، ماما میری بیگم سے کام نہیں ہوتا، تو بیمہ کرا کے مر جائے شیشے چلاونی ہے، تو اپنی بیگم نو کہہ ہاں بھی میری ماں نو ساگ پکا کے دے، جڑی روٹی نہیں پکا سکتی انہیں ساگ پکاونا ہے، ساگ پکاونا کو کھالا جی دا بڑا ہے، ساگ پکاونا بڑا اوکھا ہے، ہاں جی سارا دن بیبیاں نو او دے تے کرنا پیندا ہے، کیوں جی بزرگو؟ اللہ مجھاں دا حوصلہ جڑیاں روز پکاوندیاں نے، اللہ روز اپنے ٹھڑ چل جاندیاں نے، اللہ کڈی چھے ہضم ہوندا چگالی کر کے ہے، اہی تو سمجھنے نا بڑا سوکھا کام ہے، اللہ گل بڑی وڈی سی۔ میں کہا تایا تیرے لی میں مکی دی روٹی رکھاں، آندا چس نہ آ جائے، تے میں کہا تایا ایک تھالی چ میں ساگ پاواں تے دوجی تھالی چ سجر مجھ دا گویا پاواں تے تو کیڑا کھائیں گا؟ آندا میں انا ہے میں ساگ کھاواں گا، تے میں تیری تے سود بود کم کر دی ہے، میں جنہ چر تینوں گوئے تے ساگ دا پتا ہے تینوں نماز پڑھنی پینی ہے، بولو تینوں نماز کہندا تو مینوں وسا کے ماریا، میں کہا مولویاں کول تو روٹی کھا سکدا؟ نماز پڑھنی ہے، اچھا مولوی میرے کو کھلوتا نہیں جاندا، میں کہا اللہ آندا بہ کے پڑھ لا، نہیں میرے کو مولوی بیٹھا نہیں جاندا، میں اللہ آندا لمے پہ کے پڑھ لا، آندا معافی نہیں ہے گی، میں نہیں آندا نہیں میرے کو لمے پہ کے بھی نہیں پڑھی جاندی، میں اللہ آندا اشارے نال پڑھ لا۔ اویا جڑا اشارہ ہے نا یہ مطلب پتہ کی ہے؟ پہلی دفعہ جدو بندہ رفع الدین کردا ہے نا یہ مطلب ہے
अल्लाह मेरे हाथ हुण खड़े ही सारे हथियार में सुट दिते ही हुण मैं तेरे कोल माफ़ी मंगना चाहना। ऊंची बोलो मैं तेरे कोल माफ़ी। अच्छा भी इत्थे पुलिस अगे बंदा हाथ खड़े कर दे, पुलिस बाद च मार दी, फौज अगे हाथ खड़ा कर दे मार दी, रेंजर अगे हाथ खड़ा कर दे मार दी। उन्हों का पहला लफ्ज होंदा हैंड्स अप, तो हंड खड़े कर देंगे। क्यों जी? नमाज च भी जो बंदा पहली दफा रफेदैन करता है ना, तो यदा माना यही जे कि अल्लाह हुण मेरे हथ खड़े ने। उच्ची बोलो मेरे हथ। अच्छा जो हाथ खड़े करते फिर वो हाथ कड़ी लाउंदे कि नहीं? उच्ची बोलो ला लेंदे। हुण बंदा आपे ही हाथ कड़ी ला लेंदा है, आपे ही हाथ पा लेंदा। मौला मैं माफ़ी मंगन लगा। तो जो अब बहुते बंदे जो माफ़ी मंगते ने ना, जे बहुता हाथ थले लै जान तो परे नूं गुस्सा भी आ जाता है। बोलो जिथे तुहाडी कोहनी सीधी हो जाए ना, इत्थे हाथ बन लिया करो। आ कोहनी तुहाडी जिहदी सीधी हो जाए, हदीस नबी पाक दी खब्बे दे उत्ते सज्जा आवे, ते खब्बे दे उत्ते सज्जा कदों आएगा? जदों इत्थे होएगा। ते आ जेरे नाफ वाल कटने हुंदे ने, जिथे अल्लाह नूं ये वाल पसंद नहीं, तेरा हाथ रखिया किवें पसंद आएगा? मैं तुहानूं ये कहन दिया इत्थे हाथ रख के ना माफ़ी मंगो। दूसरी वाला जो बंदा हाथ चुकदा है ना, बंदा फिर आंदा मेरे हाथ खड़े ही, रकू चले जाता है, अल्लाह नूं आंदा मैं झुकन दी खीर करती हूँ, फिर उठ के आंदा मेरे हाथ खड़े ने, फिर सजदे चले जाता है। जो आ चौधरी नक थले रखता है ना, अल्लाह आंदा है और फरिश्ते तुसी आंदे सो इन्हें झगड़ा करना, इन्हें दंगा करना, इन्हें फसाद करना, आ चौधरी ते झुकिया पिया जे। बंदा बंदे अगे नक ना लकीर कट दे परे उल्ट जाती, आंदे ने माफ़ करो है जेड़ा 5 टाइम वो अगे लकीर कटे, रहमान नहीं मेहरबान होएगा। आंदे किसी पिंड डाका पै गया, हुण ते हुकूमत ही डाकूआं दी है ना, 12 रुपये का डाका पिया पेट्रोल नूं। आंदे ही जे पेट्रोल महंगा हो, वजीर आजम चोर है, तो हुण आंदे ने उत्ते भी नेक बैठा है ते थले भी नेक है, ते हांडी कड़ी कुत्ती चट्टी जान दई है। क्यों जी? ताया मेरा ताया, ताया उन्होंने कहीदा जिन्हों बाप तो वड्डा समझो। बोलो जिन्हों बाप तो वड्डा समझो। अच्छा भी ईमान ना दसो ना, इन्ने बैठे डाका पै गया, वो चोर दे मगर लोग लग गए, ते डाकू ने वेख्या मस्जिद की दीवार नीवी है, हुण ते मसीतां दे मौलवी ताले फड़ के खलोते होंदे, कदों नमाजी निकलन ते मैं बूआ मारा। हाँ तो हजरत मस्जिदां दे दरवाजा नीवे हुंदे सी, कंधां नीवियां हुंदियां सी। तवज्जो पुत्रो तवज्जो। वो चोर ने ना वेख्या भी आ घर च पनाह मिल सकती है, उन्हें कंध टप्पी, गठरी नेरे च रख दी, ते वुज़ू भी ना किता, ते सीधी नींद दिती। आंदा मेरे हाथ खड़े ही। बोलो मेरे हाथ। इंज खलो गया हाथ घड़ी ला के। बोलो की? इंज हाथ बन के खलो गया, मगरों लोकी भी कंध टापा है, एक आखे चोर है, दूजा के या कर सूफी हुनी तजद पढ़ रहे ने, तू चोर आ ना, चल अपने चोर ते उधर आ। जदों कंध टप के पिछा नूं बंदे गए ना, ते ए डाकू ने रकू नहीं किता, सीधा सईदे मुदड़े मुंह डिग पिया, ते नाल आंदा वाह बचाउण वालिया, वुज़ू ना भी करिए ते बचा लैना। इत्थे मिसाल ये देन लगा है, बेअमल होना होर गल है, ते बेजौक होना होर गल है। ओदा जौक सी कि ऐस जगह ते मैनू उन्हें बचा लेना है। उच्ची बोलो मैनू उन्हें आंदा वुज़ू करके आंदा ते किन्ना मेहरबान हुंदा, अजे ते मैं वुज़ू ही नहीं किता। इत्थों मुराद है बंदा बेअमल होना होर गल है, बेजौक होना। बाजौक बन जाओ। उच्ची बोलो की बन जाओ? जिमीदार बाजौक होवे ना ते खेती टाइम ना बीजदा है, जे बेजौक होवे ना ते फिर पछेती बीज के हथों दे के वढाउंदा है। नहीं यकीन तो मैं दसन लगा है, आ कणक तो बाद चरी बीज लिया जे। बोलो कणक तो बाद ते सौन च हथों दे के वढाउणी पैनी। क्यों जी? इंजी है भावें शक्कर जवार होवे, ते जे पैसे वटने ने तो सिंधी जवार बीजनी, ते जे बहुते वटने तो मक्की बीजनी।
پر مکی پھر گرمی چ ورلی ورلی ہوندی ہے وچ پھر چھٹا اور دینا پینا بولو انجی ہے نا تے جو جی ساڈیاں نیتاں نے ساڈی ہونی ورلی ورلی ہے ساڈے زمیندار ٹریکٹر والے بڑے سیانے نے یہ اپنی پہلی وون جان گے نا 3 سیاں چ بناؤ گے تے غریب دی وون جان کے 6 سیاں چ وہ نکر تے کھڑا ہوندا ہے وہ دے لاگے آ کے سگو دھواں کڈاؤ گے ہلا لا کے بھی میں بڑی پہلی بار اگے جا کے پھر ہلا چک لن گے وہ آندا ہے بننے بننے بڑی پہلی سوادی ہے آ وچ پاڑا ہی نہیں مریا یہ نہیں پتا اتھے دا بیڑا گرک ہو گیا تے مڑ کے 6ویں دن او دی بھی جناب اعلیٰ جا کے ویکھیا کرو تسی ادھر کرو ادھر ویکھو وہ بھی کرنک ٹوٹی ہوں ہے وہ بھی پھر ورکشاپ ہوں بئی مان دا دیوا بلدا بئی مان دا دیوا نہیں بلدا ویکھ لو تسی آ ساڈے دودھی بھرا دودھ چ پانی پا کے شہر ویچی آتے ہیں اگلے باقی کھا کے آتے ہیں مجھا مر گئی دفاع ہوا پرا یہاں زمینداروں باقیاں دتیاں ہوندیاں باقیاں دتیاں ہوندیاں کہ نہیں وہ باقی کسی نے لکھ دیتا ہوں کسی نے 2 دیتا ہوں کسی نے 2.5 دیتا ہوں کئی دودھی کھل بھی آپ ہی چک کے لے آتے ہیں بولو اللہ ایک دودھی میرا یار تے وہ موٹر سائیکل ڈگی تے سارے اٹھ کے نا انہوں ٹھون پے تے میں انہوں الٹی گل کی میں کوئی گل نہیں پانی روڑ گیا آ جا آ جا آ جا آ جا وہ میرے منہ ویکھی جائے بدری صاحب کی کہتا ہے میں کہا چلیا جان دیا تیرے نہ ہرک تے تاد کراں جے خالص تاراں لوڑیاں نے کہنا تھی جاؤ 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 آج تسی وعدہ کرو کہ اسی دودھ چ پانی نہیں پانا کسی دی پہلی گھٹ نہیں واؤنی کسی دا پانی چوری نہیں توڑنا کسی دے اتے ظلم نہیں کرنا کسی دا حق نہیں کھانا اینو حسین نو منن والے کہندے نے کہ خود کٹ گیا حسین مگر ظلم کے آگے سار نہیں جھکایا جنہوں نے ظلم کیا وہ مٹ گئے حسین کل بھی زندہ باد تھا حسین آج بھی زندہ باد ہے حسین زندہ باد حسین زندہ باد تو کل بھی زندہ باد تھا تو اب بھی زندہ باد ہے میں پکار زندہ باد تم پکار زندہ باد شام پکار زندہ باد مر پکار زندہ باد بہر پکار زندہ باد قرآن پکار زندہ باد حدیث پکار زندہ باد شریعت پکار زندہ باد جمعہ پکار زندہ باد فجر پکار زندہ باد ظہر پکار زندہ باد عصر پکار زندہ باد مغرب پکار زندہ باد عشاء پکار زندہ باد ہاتھ کھڑے کر کے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد تو کل بھی زندہ باد تھا تو اب بھی زندہ باد ہے کل بھی زندہ باد تھا تو آج بھی زندہ باد ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسول النبی الکریم یا رحمان یا سلام یا جبار یا قہار یا قاضی الحاجات یا للمشکلات اللہ سب کی مشکلیں آسان فرما مولا جادوگروں کے جادو سے محفوظ فرما شریروں کی شر سے محفوظ فرما حاسدین کے حسد سے محفوظ فرما اللہ میں شرک سے محفوظ فرما بدعات سے محفوظ فرما اللہ محمد والے محمد کا سچا پیار نصیب فرما مولا کریم جتنے بیٹھے ہیں سب کا خاتمہ بالخیر فرما اللہ اپنے محبوب کی سچی محبت نصیب فرما اپنے محبوب کی محبت میں موت نصیب فرما میرے مولا جن کے پاس اولاد نہیں نیک اولاد عطا فرما اللہ جن کے اوپر قرضے دور فرما یا قاضی الحاجات یا المشکلات اللہ ساری کائنات کی مشکلیں آسان کرنے والے ساری کائنات کی مشکلیں آسان کرنے والے بے نیاز مولا اپنی رحمت سے ہمیں معاف فرما دے میرے مولا جتنے بیٹھے ہیں سب کا خاتمہ بالخیر فرما ہماری بہنوں کو ماؤں کو بیویوں کو جتنے دنیا سے جا چکی ان کو حضرت بی بی فاطمہ زہرا کے قدموں میں جگہ عطا فرما اللہ قیامت کے دن حضرت حسن حسین کی سردار نصیب فرما اللہ محمد والے محمد کی صحبت نصیب فرمائے اے میرے لاجپال مالک جن بچوں نے یہ پروگرام کرایا ان کے جتنے عزیز دنیا سے چلے گئے ماں باپ ان کی قبروں کو جنت کا پاک بنا اے میرے لاجپال مالک ان کے جتنے لواحقین دنیا سے چلے گئے قبروں کو جنت کا پاک بنا
اے اللہ ہمارا جینا مرنا اسلام پہ فرما، اللہ اپنے محبوب کی سچی محبت عطا فرما۔ اے میرے اللہ کی بار مالک یا رب یا قاری یا قاری یا رحمان یا مصطلح یا اللہ کے پاکستان میں اسلام صاحب فرما، وانا کی قدیم اسلام حالت فرمانا اسلام صاحب فرما، میرے دیکھوں قدموں کے فضل اللہ یہاں عطا فرما، میرے مولا کے دیگران اللہ میرے حلنا عطا فرما، اللہ آجنا دے بچے رشتیاں دے قابل اللہ بنے دے پر سبا پیدا فرما، اللہ بنے دے رشتے دے سبا پیدا فرما، احمد اللہ کی پاک مالے کتے روزگار اپنا روزگار عطا فرما، اللہ جتنے بڑے جاتے ہیں حجے جاتے اللہ نصیب فرما، اللہ یہ روزگار میں اپنی کرتے اللہ میں سے در پاس میں کہیں اپنے دربار کا بنات فرما، اللہ دنیا کے حال میں رحم فرما، نکے نکے بچے بیٹھے یہ دنیا آج مالک لینا بچے مصروف ہوتے رہے، یہ بچے پرشتے ہوتے رہے بناوان کے بعد دنیا لائنا بچے کی تواب کر لے سبھی دعا قبول فرما، اے میرے مولا اٹھانا دعانا تیرے دین کا تابی جلسہ کرایا مولا قبول فرما، اللہ اس بستی کے شروع مفاد دیا نازل فرما، اللہ میرے آگے بول اطلاع مدن فرما، میرے اللہ کی پان مالک کر دنارا میں قرض دور فرما، ربنا آتنا دنیا شرطنا بلاد وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الميزان، اللهم اشفنا وانت خير الشافين، اللهم اشفنا وانت خير الشافين، اللهم اشفنا وانت خير الشافين، اللهم اشفنا جنت عالم القرآن کے بین اللہ شکر الفریضان شبائے پاکنا پاکنا، اللہ دنیا ماما پہنا انہی خلاق پریشنیاں فریضان مولا شیخ عطا فرما، علماء کرام آئے منہ قبول فرما، اے میرے بیدیان عالم جنہی آئے انہیں صفیہ ایک لیتا شاکریہ فرما، اللہ جنہی جوابہ کہتے قدموں ظالمان وحبہ فرما، اللہ جنہی جنہی اللہ فرما، اے میرے مولا کریم کس کا مدعا کریم ایمان رکھیں ایمان ہماری عبد وقت کرنا نصیب کرنا قیامت قیمت نبی کی شفاعت نصیب فرما دیں، اسی پر نبی آمین نبی آمین سورمن تاجدار نبوت چوکیدارا، اللہ اکبر نبی آمین نبی نمانیا مولا نبی کا کلمہ نصیب فرما، میرے مولا تاجدار نبوت چوکیدار فرما، اللہ کے نبی کے نام کا بولا فرما، اللہ دین اسلام کو کرنا کا فرما، دین دنیا کے اسلام کو کرنے کلام فرما، اللہ جنہ کرم جنہ جنہ تیرے تعلق اللہ شروع کے بجا بتا فرما، میرے قرآن کو اللہ جنہ کرم